وانا کوفہ دے چوک وچ اج بھی خدیجہ بنت علی دی قبر ہے کدی پوچھے کوئی نہیں ویندے زوار ویندے نا کوفہ دے بازار وچ نہیں ویندے ہن بھی لکھیا ہے خدیجہ بنت علی اے میرے مولا دی او غریب تھی جے پتھر دی بارش ڈٹھی سن نبی دیاں دھیاں تے اٹھی کلی معاملہ چا دیو تے محمد دیاں دھیاں میں علی دی دھیاں تے جو پتھراں رخ بدلیا ان لمحاں دے وچ اتنے پتھر آئے ان جو اٹھائی پتھراں چ دفع نہ ہو گئی ہے کربلا آلیاں دی غربت دا تعارف بن گئی کوفہ دے چوک وچ کہن لاش چاہی جو چامن دی نائی جی میں مولا عباس نو نائی چا سگیندا اتنے امت پتھر مارن آل رسول دی دھیاں دا تعارف بن کے دفع ہو کدی کدی سجے نا میرا دل آدھا ہے لوگاں نو تعارف کرے وے آخر جنگ دی ایک مقصد ہوندا ہے ایک مقصد ہوندا بھی فلانا بندہ مری ونجے نا ساری جنگ مک وئی سی ان کربلا دیگر سارے مرد مار چھوڑے کربلا دیگر تو جنگ مک گئی ہے آنکھیں نہ چکلیاں کھلیاں نہ پہ لگیاں وئی سن وطن محمد دیا نوان دیاں سمجھ گیا یا کرے دے اتھے میں شک پمدا ایک ایسی امت ہے جنہ چھڑا شہادت تو بعد انہ او گھوڑے مگوائن جنہ لوہے دیاں تازیاں نالن لگی ہوئیاں انہ گھوڑیاں تے اس سے لے بیٹھے لے آکھے نے این پا مال کرو ابن سعد آدھا ہے مویا نو کیوں مرے نہ آدھا ہے انہ خیمے اچھے ایک اوہی ودیے جنہ دا قد پیو نہیں دیتا میں چاہنا اتنا پا مال کرو کل بغیر برکے دے آوے جنہی پیو نال نائی بلے دی او کل قاتلہ تو کھلی پچھ دی ہوئے لبدا کیوں نہیں واہ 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 سینے تے ہاتھ مار کے ماتم کر جی میں حق بندا ہے مڑ اے دے انہا سترن کی بلا انہا سترن دوے رنگ چے انج پڑھ سکیندا ہے بھائی پہلے جنازے نے کربلا لے اندے جنہاں نو مستوراں دے ویدھیاں جنازیاں نو ماریا گیا ہے او جائی نہیں سنے آتا میرا بڑا دل اوکھا ہو گیا ہے میں تنو کی میں سمجھا ماں اتنا ماں دی قبر تجو جنت البقیہ قبر تیا دی کھلی اماں تنو دکھاں دی ترتیب سنائیں اجا ایک میت رون دی پئی اماں تے دوے دی لاش آ ویندی اماں اجا دوے نوں رون دی پئی اماں تے تری دی لاش آ ویندی اماں ترتیب نال لاش آندیاں رہیاں تے میں رون دی رہیاں اچانک سنیا میرا عباس لے گیا میں اس لے عباس نوں نہیں رونی میں برکے نوں رونیاں میں بھرجائیاں نوں آکھیا ہے ہن ساڈا ضامن کوئی نہیں ہن میں او غریباں جنوں ڈاکو ویڑے چ وڑ کے مرے سن میں نو کراں تھکے تے نہیں بیٹھے بس اتنا مصائب میں ہور پڑھنا ہے خدا دی قسم ذاکری نہیں منوامنی ہوندی ارمان دسن ہوندا ہے جل علی جی تھی رنی ہے ماں نو بیٹھی دی اماں اجن میں عباس نو روندی پئی ام چھیاں مہینیاں دے پتر دی لاش چاہ تے آ گیا اماں میں خیمیاں دے اولے روندی رہیاں جل اصغر نو ماں چاہی کھل گئی اماں میں قبر تائیں روساں جی میں میرے بھرا دفن کیتا اماں ساریاں لاشاں میدان چاہن جلے میری بھرجائی آکے ہر کہن لوگ روسن میرا اصغر دفن ہو گیا انو کون روسی اس سے لے میرے بھرا حسین آکے کل یاراں دا دیں تا نکلن دے بات وہ وقت آ گیا جلے علی اصغر دی لاش نیزے تے بلند ہوئی کاری دی نیزے تے آواز آئی اصغر دی ماں ویک ہن تری واری پیا کر دی
لوٹیا نے ڈرایا نے تھکایا نے میں مرکز سرگوز ستا رکھنا جانا میں کوئی بندہ تصحیح میری کرے سی میں سنن نو تیارا میں دماغ سر سبز رکھنا میں مقابل باز بندہ نہیں دنیا تاریخ اچ پڑھن والے اچ علماء ما تائیں ذاکر تائیں منبر تے کربلا دیگر تو بعد لوگ کوشش کریں دے رہن کمی کہیں عمل نال علی دی دھی دا برکر رہ ونجے کہیں آکھیا زافر چادر دا برکا بڑھایا کہیں فضا دا چادر دا برکا بڑھایا اے تو کون ہونا ہے تطہیر علیہ نو برکے بنا کے پیش کرنا لیا میں اپنی اکھی نال ایک نوجوان بندے نو چھریاں دا ماتم کریں دا ڈٹھا میرے گواٹ دا بچہ تے میں نو اس جلے پانی منگیا نا میں آکھیا تو کون ہے تو سا نہیں سنجاتا میں فلاں میں آکھیا تے سنجاتا کیوں نہیں اسا کہ میں نو کیا پتا میں اکھی نوٹ کے سوچن لگ گیا ہوں بھائی سیر دا لو جلے چہرہ چھپائیں دا ہے وات نہیں سننیں دا میں اس نے یاد آیا کیوں کربلا علی اکبر تے پتھران دا ماتم کیتا اب آسا دا چپ کراما حسین آدھر کرن دے بتا کوئی سننے دا ہو بے پتھران دے لو دا ماتم کربلا زمین نو بھویاں بایا مٹیاں دا پردہ وات تریا پردہ جلے ہوئے خیمیاں دی کالی سیاہی والا دا برکا چہرے دا برکا چھتری شہراج دیر کتاباں پڑھنا لیا میں نے کہیں ایک کتاب اچھتا بھی کھا کہیں مولف لکھیا ہوئے علی دی دھی دا قد اتنا ہائی کہیں لکھیا ہوئے بطول دی دھی دا چہرہ اینیا یہ اللہ چھپایا ہے اپنے لو نال لکیں دیا رہیان دھوڑا نال لکیں دیا رہیان جیڑے سر تے پتھر جلے دیا رہیان لو لڑ لڑ کے چہرہ لکیں دا رہا ہے ایک سو اٹھارہ بی بی رسیاں پا کھلی تو شہری یو کچھ رو سکنا ہوں میں تیرے تے محنت نہیں کر سکتا ہوں اتنی دو ستنا آنا کربلا جلے گیا کر سچیندہ گیا کر میں وہ ویکھن پہ وینا جیڑا بڑھنے ہویا ہے تجل کربلا جو واپس ٹوریا کر سوچی رکھیا کر میں بڑھنے ہوئے جتنا رننا جائیں بڑھندہ ڈٹھو سیو کی میں خور جا رننا علی دی دھی دا وینی کربلا ہے ایک سو وی بی بی دا وینے چار سال دی بچی دا ایک وین کرے نا تو انو غیرت دا واسطہ دے کے انا کہنے کلیاں بائے کے سوچے دیاں انجی وین کرے دیاں پہ او دی لاشتے آدھی بیٹھی ہے بابا تو کٹھا اتھیں جتو رائی بھی نہیں لگ دے سوچی رکھیں ماری وجہ تو سوچی رکھے دے وچ پردہ کری گردہ ایک سو اٹھارہ بی بی رسیاں پائی کھلیے تھکتا بھی ہیں دو ماما دھیاں رہ گئی ہیں ماں دی منو پوا دھیا دی منو پوا دھیا دی اما تو پہلے کیوں پہنی دی منو اس وقتے پوا تو کہہ دن ہیں یتیم ہے دعا کر میری جلدی لائے ونجن دیا دی میں تاں دعا کرے نہیں میرے نال وعدہ کر جری میں دعا کھاں تو منگ سے آدھی ہاں منگ ساں دیا دی اللہ میری ماں دے جلدی لائے ونجن جلے ماں دین پوائے نہ دی ہون دعا کر شالہ میرے جین دیا نہ لائیں راجر نیا اگر تیرا دل لے ہائے کرن سے تو میں ایک وین آتا چار سال دی تھی نال
ਨਾ ਪਿਆਰ ਕੀਤਾ ਕਰ ਜਲੇ ਤਸੱਲੀ ਉਹ ਬੰਨੀਏ ਦੀ ਨਹੀਂ ਨਿਭਦੀ ਉਸ ਲਵੇੜੇ ਜਾ ਕੇ ਧੀਨ ਬੁਲਾਵੇ ਨਹੀਂ ਧੀ ਦੀ ਬੇਚੈਨੀ ਵੇਖੇ ਪਹਿਲੀ ਧੀ ਆਈ ਜਿਹੜੀ ਕਰਬਲਾ ਲਾਸ਼ ਜਿਆਦੀ ਰਹੀ ਹੈ ਕਿਹੜੀ ਗਰੀਬਾ ਮੈਨੂੰ ਤੇਰੇ ਵੇਖਿਆ ਕਾਤਲ ਮਾਰੇ ਉਹ ਮੇਰੇ ਛੁੜਾ ਮੈਣਾ ਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਵੇ ਬਾਬਾ ਛੁੜਾ ਲਓ ਵੀ ਆ میں جڑی گل کرے نا وعدہ پورا کرے نا بس آخری میں 119 بی بی اٹھان دے بہ گئی شمر بھجدا ودا اٹھا دے بار وعدہ ودا بچی نہیں لبدی ابن سعد دا پیو دی لاش کول روندی بیٹھی آئی بھج پیا چابک بھی کھا کے آدھے میت چھوڑ نہیں تو مرے سن اے بولیا پیو دی لاش اچ لکن لگ گئی ہے وے بابا اے رحم نہیں کرنا وے بابا جلدی اٹھی ہے مینو زخماں تے مرے سی وے بابا میرا سجاد دور ہے یادی ہے 119 تر لائی بینا ہے ہکا تا جھوڑی مان کہہ کرنا ہی آدھی ہے میرا چھیاں مہینے آدھا بھیرا کلا درد ہے لاش گلے ساں دفان کرے ساں آدھی لاش تے سموے ساں اکسن رنہ کارا ماں سال بعد بنے اے آدھا ہر کہنو چھوڑ سکنا میں تینو نہیں چھوڑنا بی بی آدھی میرا جرم کی آیا آدھا کال تیرے پیو نو تیرا جرم ماریان تیرے پیو دی آئے نہیں نکلی جیلے میں تیرا ہاتھ ماب کے مارا ہے اتنا رنہ ہے کھوکے مار کے رنہ ہے آدھا جتے میں اسے